آپ احباب کے سامنے بقیۃ السلف، مکرر ذیشان، محبوب عوام حضرت مولانا شیخ قاری بہادر علی سیف صاحب حفظہ اللہ تعالیٰ، ان کی خدمت میں گزارش کرتا ہوں کہ وہ مائک پہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ شیخ سیف اللہ بہادر علی سیف صاحب۔ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. برادران اسلام، قابل قدر بزرگو، دوستو، عزیزو، نوجوان شاہینو، نہایت ادب و احترام دے لائق میری اسلامی روحانی ماں بہنو، معززات بیٹیو، خالصتاً تبلیغی اصلاحی پروگرام دے حوالے دے نال اکٹھے ہوئے ہاں، جس پروگرام نوں سیرت عظمت محسن انسانیت دے مقدس عنوان دے نال معنون کیتا گیا۔ میں کوئی اتنا بڑا خطیب نہیں، ایویں تبرک واسطے رکھیا انہاں نے۔ میں کوئی اتنا بڑا خطیب نہیں جیہڑا اپنی خطابت دی شعلہ نوائی نال یا آواز دے ترنم دے زور اتے تہانوں اپنے ول متوجہ رکھ سکاں۔ تہاڈے احباب نال بہت دیرینہ اک دینی تے روحانی رشتہ ہے۔ ایتھے دے رہن والے جماعتی احباب نوں میں جاندا نہیں۔ انہاں نے کتوں نمبر لبھیا، رابطہ کیتا تے میں ہاں کر دتی۔ صرف اوہ دینی قدراں دا احترام کردے ہویاں جو تہاڈے نال دینی اور روحانی رشتہ ہے۔ اور مینوں امید ہے انشاءاللہ تسی احباب وی انہاں حسین قدراں دا احترام کردے ہوئے میرے نال تعاون فرماؤ گے۔ تھوڑے بندے بولے۔ نہیں، کوئی نہیں جی، ویسے وی جدوں مولوی دے منہ چ لفظ تعاون نکلدا نا، بندے اونج ای چکنے ہو جاندے نیں بھئی لگیا مولوی ڈھاک تے چڑھاؤن۔ ہاں، ایہہ اوہ تعاون نہیں جدوں تسی چھہ گئے۔ تعاون ایہہ سوہنے رب دیاں، جیہدا سارا جہان محتاج ہے، اوہ کسے دا محتاج نہیں۔ اللہ جس نوں چاہے ودھا دیوے، اللہ جس نوں چاہے گھٹا دیوے۔ اللہ جس نوں چاہے آباد کر دیوے، اللہ جس نوں چاہے اجاڑ دیوے۔ جیہنوں میرا رب ودھا دیوے، اوہنوں گھٹا کوئی نہیں سکدا۔ جیہنوں میرا رب گھٹا دیوے، اوہنوں ودھا کوئی نہیں سکدا۔ جیہنوں عرشاں والا رب آباد کر دیوے، اوہنوں اجاڑ کوئی نہیں سکدا۔ جیہنوں میرا رب اجاڑ دیوے، اوہنوں وسا کوئی نہیں سکدا۔ ایہہ اس بے نیاز رب دیاں مرضیاں نیں۔ اللہ چاہے مصر دیاں منڈیاں دے اندر نیلام ہون والے بردے نوں عزیز مصر بنا دیوے۔ میرا رب چاہے مکے دے محلہ مالہ دے اندر پیدا ہون والے یتیم بچے نوں نبیاں دا سردار بنا دیوے۔ اللہ نے اپنے سوہنے محبوب نوں اینیاں عظمتاں عطا فرمائیاں، اینیاں رفعتاں تے اینیاں بلندیاں عطا فرمائیاں۔ کائنات دے اندر ماں نے نہ اج تک کوئی لال جمیا، نہ قیامت دیاں دیواراں تک کوئی ماں ایسا لال جمے گی جیہڑا آمنہ دے سوہنے یتیم دی کسے حوالے نال برابری کر سکدا ہووے، نہ رنگ وچ، نہ ڈھنگ وچ، نہ چال وچ، نہ ڈھال وچ، نہ گفتار وچ، نہ کردار وچ، نہ اخلاق وچ، نہ معاملات وچ، نہ رفعت وچ، نہ عظمت وچ، نہ نبوت وچ، نہ رسالت وچ کوئی اج تک آیا ہی نہیں۔ قیامت تک رب نے کوئی آؤن دینا ہی نہیں جیہڑا آمنہ دے سوہنے یتیم دی برابری کر سکے۔ اک دن اللہ دے سوہنے محبوب نے حسان نوں اپنے منبر تے بٹھایا۔ پریشانی ایہہ لگی اے مینوں بھئی تعلیم دا دور آ، سائنس اینی ترقی کر گئی آ، جیہڑا ساڈے موہرے چھج کٹیا اے، ایہہ ساڈے موہروں لہندا نہیں۔ تے میں اکثر دعا کریا کردا بھئی یا اللہ، طعنے وی بڑے سن لئے، مہنے وی بڑے سن لئے، لڑائیاں وی بڑیاں ہو گئیاں، مسیتاں وی وکھ ہو گئیاں، رل گئے، کتے یا اللہ انج the time لے آ، بریلوی وی، دیوبندی وی، اہل حدیث وی، ایہہ علماء تنے اک سٹیج تے اکٹھے ہو جان، فیر اپنے اپنے مسلک دی روشنی دے اندر، اپنے اپنے ذوق دے مطابق آمنہ دے سوہنے یتیم دیاں عظمتاں بیان کرے تے سنن والے فیر آپے ہی فیصلہ کرن۔ ہو سکدا اے اس طریقے نال ہی ساڈے موہروں بلا لہہ جاوے، پر لہندی نظر آؤندی نہیں۔ مولانا ابراہیم خادم رحمۃ اللہ علیہ فرماؤندے نیں، میں طالب علم دے زمانے اندر، شہید ہو گئے سن بیڑی تے دریا دا سفر کردے ڈب کے، تاندلے دے انوآنے۔ فرماؤندے، میں پڑھن واسطے گیا تے راہ وچ سورج غروب ہو گیا۔ اس دور دی بات اے جدوں بندے پروہنے نوں سنبھال لیندے سن، اوپریاں نوں وی۔ اوہنوں پریشانی نہیں سی ہوندی۔ فرماؤندے، میں سوچیا بھئی چلو میں نالے نماز پڑھدے آں مسجد چ، تے رات وی مسجد گزاراں گے تے اللہ روٹی دا وی بندوبست کردا اے۔ جدوں مسجد پہنچے، اذان مغرب دی ہو گئی، جماعت کھڑی ہو گئی۔ مولانا صاحب فرماؤندے نیں، میں وضو کیتا تے میں وی جماعت نال شامل ہو گیا۔ امام نے جدوں پڑھیا نا ولا الضالین، تے میں اپنے گھر وانگ چنگا زور لا کے آکھیا، آمین۔ اک 80 سال دے بابے نے نماز توڑی، کہندے مینوں چکیا، لے جا کے جتیاں سٹیا۔ تے میں بڑا حیران، میں کوئی شرارت کوئی نہیں کیتی، چھیڑیا کسے نوں نہیں، کوئی گل ایسی نہیں کیتی، بابے نوں کاہدا غصہ؟ کہندے میں کپڑے جھاڑے تے فیر آ کے شامل ہویا۔ جدوں امام نے دوسری رکعت ولا الضالین آکھیا، میں اگے نال وی زور نال آکھیا، آمین۔ بابے نے نالے منک دی گال کڈھی تے نالے چک کے فیر اوتھے ہی سٹیا۔ میں کپڑے جھاڑے، نال آ رلیا۔ نماز مکمل ہوئی آ، سلام پھریا، سارے نمازی ٹٹ کے پے گئے، اوئے وہابی کدھروں آ گیا؟ اوہ ساڈی مسجد پلیت کر دتی، ساڈی نماز خراب کر دتی۔ تے میاں جی بڑے سیانے سن، اودوں لوک مسجد دے امام نوں میاں جی کہندے سی۔ اینے اج بندے تھانیدار کولوں نہیں ڈردے، جنا اس وقت بندے میاں جی دا حیا کردے سی۔ میاں جی نے آکھیا، بندے بن کے بیٹھو، پردیسی آدمی، کی ہو گیا تہانوں؟ خاموش ہو جاؤ۔ بندے چھہ گئے۔ نماز پڑھی، سنتاں پڑھیاں، میاں صاحب نے اپنے ورد وظیفہ کیتا۔ مولانا فرماؤندے، مینوں کہن لگے، پتر آ میرے نال گھر چل۔ میں میاں جی نال گھر چلا گیا۔ اوہناں نے میں منجی ڈاہ دتی تے میں بہہ گیا منجی تے۔ میاں صاحب فرماؤن لگے بھئی عشاء دی نماز نہ پڑھنا ای، مہربانی کریں، ایہہ جاہل جیہی قوم آ، کوئی نواں نہ چن چڑھا دیوے، ایتھے ہی پڑھ لئیں نماز۔ ہن اک گل دا تے تہانوں وی پتہ بھئی مسجد دی گل اسی گھر وچ جا کے ضرور کردے آں۔ اک نمازی گھر وڑدے کہندا، اللہ معافی دیوے، اج تاں وی بڑا کم۔ کی اے؟ بی بی پچھدی، کی ہویا؟ کہندا، ساڈی مسیتے وہابی آ گئے۔ اوہ کہندی، اوئے میں مر گئی، قیامت دی نشانی، مسیتے وہابی۔ اوہنے گوانڈھن نوں دسیا، کوئی گل سنی اے؟ آکھے، نہیں۔ اوہ اپنی مسیتے وہابی آ گیا۔ اوہ کہندا، میں مر گئی، مسیتے وہابی آ گئے۔ کہندی، ہے کتھے؟ ہن ایہہ وی شوق ای، ویکھیے سی وہابی کداں دا ہوندا۔ چھج جی ساڈا بہت کٹیا ہویا۔ کہندی، ہے کتھے؟ کہندی، میاں جی دے گھر۔ کہندے، چل آ ویکھن چلیے۔ اک آ گئی، دوئی آئی، تی آئی۔ جدوں اگر گئیاں، میاں جی دی بی بی نے ہنڈی چلھے تے رکھی تے ماڑی ماڑی ڈوئی پھیری جاوے۔ اک آئی، بی بی جی، السلام علیکم۔ کہن لگی، وعلیکم السلام۔ کہندی، سنیا بی بی جی، تہاڈے گھر وہابی آیا؟ کہندی کہ آہو آیا۔ دوئی کہندی، سنیا بی بی جی، تہاڈے گھر وہابی آیا؟ کہندی، آہو بھین آیا۔ مولوی صاحب فرماؤندے، میں سامنے منجی تے بیٹھے، میں پانیو پانی ہوئی جاواں، پتہ نہیں کی گناہ کر بیٹھا بھئی سارا پنڈ میری زیارت نوں ٹر پیا۔ اخیر اک بی بی کہن لگی، بی بی جی، مینوں وکھاؤ تے سہی بھئی وہابی ہوندا کداں دا۔ اوہناں آکھیا بھئی آہ ویکھ آ منجی تے بیٹھا سامنے۔ کہندے، او میں مر گئی، ایہہ تاں چنگا بھلا بندہ اے ایہہ تاں۔ تناں مرحلیاں وچ نکل گئی۔ مولا علی محمد صمصام رحمۃ اللہ علیہ نے اک مسیت نماز پڑھی تے مسجد دا خادم بابے دے گاٹے فٹ ہو گیا۔ کہندا، "او بھائی صوفی، ساڈی صف پلیت کرتی، دھو کے جا۔" مولوی صاحب فرماندے، میں صف اکٹھی کر کے موڈھے تے رکھ لئی۔ کہندے، "میں لے جانا بھائی، توں نویں لیا کے وچھا لئیں۔" انہاں حالات چوں نکل کے آئے، پر اللہ دا واسطے تھوڑا جیہا ٹائم دینا مینوں، میں انشاءاللہ ایہہ سارے بھلیکھے کڈھنے، تھوڑا جیہا ٹائم دینا انشاءاللہ تعالیٰ، اللہ دی رحمت دے نال۔ اوہ ایویں نہ، ایویں بابا تبلیغ، بابا بابا کری جاندے نیں، مونگلی ٹٹ وی جاوے تے پیالیاں بھنن توں نہیں جاندی انشاءاللہ۔ تے میں پونے گھنٹے انشاءاللہ بڑیاں پیالیاں بھن دینیاں، ویکھیا جے تسی۔ سوہنے محبوب نے حسان نوں اپنے منبر تے بٹھایا، سرکار سامنے چٹائی تے بہہ گئے۔ فرمایا، "حسان، میری تعریف دے اندر شعر آکھ، نعت سنا مینوں۔" ایڈے بہت پکے پیٹھے وہابی نیں نا، ریٹھیاں ورگے، ایہہ نعت دا لفظ سن کے ویسے ہی کرن لگ جاندے نیں۔ سوہنے نبی دی نعت پڑھنا وی ثواب، سوہنے نبی دی نعت لکھنا وی ثواب، سوہنے نبی دی نعت سننا وی ثواب۔ حسان منبر رسول تے بیٹھا، سرکار سامنے تشریف فرما نیں تے حسان نے سر انج نیواں کر لیا تے ایہدے تخیل دیاں پروازاں شروع ہوئیاں تے شاعر ہوندا بڑا متلون مزاج اے۔ جدوں ایہہ تخیل دے پر کھلدے نا، ایہہ اپنے محبوب نوں رب توں ہی ودھا چھڈدا۔ رانجھا رانجھا کردی نی میں آپے ہی رانجھا ہوئی، دھیدو رانجھا آکھیو مینوں، ہیر نہ آکھیو کوئی۔ ایہہ بابے بلھے شاہ دی شاعری سی، لیکن حسان انج دا شاعر نہیں۔ حسان دربار رسالت دا شاعر اے۔ شعر حسان آکھدا، نال تائید جبریل امین دی ہوندی، المؤید بروح القدس۔ حسان نے سر نیواں، تخیل دیاں پروازاں شروع ہوئیاں۔ خیال آیا بھئی سوہنے نبی دے حسن نوں 14ویں رات دے چن نال نہ مثال دیواں۔ کہن لگا، یار حسان، حق نہیں ادا ہوندا۔ اچھا، سورج دی لشکار نال؟ کہندے، نہیں۔ بجلی دی چمکار نال؟ کہن لگا، نہیں حسان یار، گل نہیں بندی۔ سرکار نے فرمایا، حسان بولدا نہیں؟ تے حسان دے تخیل دے پر ٹٹدے انج سر اٹھایا۔ حسان نے سوہنے نبی دی نعت کہی۔ اج ایس دور دے اندر وی اگر زندہ دل آدمی، جیندا جاگدا، اوہ نعت پڑھے یا سنے، ایمان تے بہار آ جاندی۔ تے منظر کڈا سوہنا، جیہدی نعت سنا رہیا اوہ وی سوہنا سامنے بیٹھا۔ اسی اج غیر موجودگی دے اندر، سوہنے نبی دی غیر موجودگی دے اندر سرکار دی نعت سننے تے ساڈے ایمان تے بہار آ جاندی۔ اوہ کیسا سماں ہوئے گا جدوں سرکار وی سامنے بیٹھے نیں تے نعت خوان وی سامنے۔ فرماندے نیں، احسن منک لم تر قط عین واجمل منک لم تلد النساء، خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ کہن لگیا، سوہنیا، تہاڈے حسن نوں میں کس چیز نال مثال دیواں؟ سوہنیا، تہاڈے نالوں سوہنا میری اکھ نے اج تک ویکھیا نہیں۔ سوہنیا، ویکھدیاں کتھوں، تہاڈے ورگا سوہنا ماں نے کوئی لال جمیا ہی نہیں۔ خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ سوہنیا، مینوں تے انج لگدا ساری کائنات نوں رب نے اپنی مرضی نال بنایا۔ آسمان بنائے تے مرضی نال، چن تارے سجائے تے مرضی نال، دریا بہائے تے مرضی نال، پہاڑ ٹکائے تے مرضی نال، کائنات دا ذرہ ذرہ اللہ نے اپنی مرضی نال بنایا۔ پر سوہنیا، مینوں انج لگدا اے جدوں تہاڈے بناؤن دیاں واریاں آئیاں، اللہ نے تخلیق دی قلم نوں روک دتا۔ نی قلمے ذرا رک جا، مینوں اپنے محبوب کولوں پچھ لین دے۔ نی قلمے رک جا۔ قلم دیاں چیخاں نکلی ہونگیاں کہ یا اللہ، ہن تک چلدی آ رہی آں، توں کن آکھدا گیا، میں لکھدی گئی، ہر شے بندی جا رہی۔ یا اللہ، مینوں کیوں روک دتا ای؟ فرمایا، نی قلمے ذرا رک جا، ہن میرے محبوب دیاں واریاں نیں، مینوں ذرا اپنے محبوب کولوں پچھ لین دے، مینوں اپنے محبوب کولوں پچھ لین دے۔ جویں میرے محبوب دے ذوق دیاں لطافتاں چاہن گیاں، میں اپنے محبوب دے مکھڑے نوں اوویں ہی تیار کر دیاں گا۔ سوہنیا، مینوں انج لگدا، کأنک قد خلقت کما تشاء۔ سوہنیا، تسی آکھدے گئے، عرشاں والا رب تہاڈی مرضی دے مطابق تہانوں بناوندا گیا۔ ہن ذرا انصاف نال دس، چاہت سوہنے مصطفیٰ دی ہووے، تخلیق عرشاں والے رب دی ہووے، چاہت سوہنے نبی دی، تخلیق عرشاں والے رب دی ہووے، پھر کیوں نہ شاہکار بنے جناب محمد صلی اللہ علیہ وسلم؟ صحابی نے نعت سنائی، ایہنے وی اخیر کر دتی۔ صحابی دی گل دا ترجمہ وہابی نے کیتا، ایہنے وی اخیر کر دتی۔ ایہہ سفارش وی سی کہ چلو کتے میں بھل نہ جاواں، بڈھے ہو گئے بھئی گل نکل نہ جائے ول تھلوں۔ صحابی دی گل دا ترجمہ وہابی نے کیتا، ایہنے وی اخیر کر دتی آ۔ اوئے دعا کرو رب کرے بھلیکھے نکل جان۔ آہی دن سی اسو کتے جئے دے تے اک زمیندار، کئی بچے اپنے باپ دے بڑے ہم شکل ہوندے نیں، بہت ہی مشابہ ہوندے نیں ماشاءاللہ۔ بڈھا فوت ہو گیا، کلا کلا پتر، تے ایہدی شکل بالکل ہو بہو اپنے باپ نال رلے۔ تے سارا بھار بابے نے چکیا سی، غمی تے خوشی دے، رشتہ داراں دے آؤنا جانا، لینا دینا، بابے دی ذمہ داری۔ ایہہ بے فکر ہو کے اپنا کم کرو۔ بابا فوت ہو گیا تے ایہہ بڑا پریشان۔ سال ہو گیا، چپ لگ گئی۔ اک دن بیوی کہن لگی، کملیا، ہاڑی دا موسم آ، لوک تیاری کردے پئے نیں، جا توں اک برسین لے آ، گھر دے سودے مکے نیں، اوہ وی لے آ۔ ایہہ ٹریا، شہر پہنچیا، سمجھ لو نویں لاہور گیا۔ ایہنے برسین دا بی لیا، دو کھبڑ تماکو دے لے لیا، 2 کلو چینی لے لئی، چاہ دا اک ڈبہ لے لیا، گھنڈوری جیہی بنھ کے پولی سر تے رکھ کے ٹریا آؤندا پیا۔ سوچیں بھئی اینا کم بابا کلا کردا رہیا تے میں کی کراں گا؟ اے نیویں پائی تے ٹریا آؤندا، اچانک ایہنوں کوئی شے نا چمکدی جیہی نظر آئی مٹی چ۔ ایہنے پیر دا انگوٹھا جیہا ہلایا نا اتے، اوہ مٹی پاسے، تھلے اینا کو شیشے دا ٹکڑا نکلیا۔ ایہنے جیویں صاف کیتا، ایں ویکھیا نا، کہندا، او بلے بلے، بابا جی آ گئے۔ کہندا، شکل سی نا باپ دے نال، ہن اپنی شکل ویکھ، کہندا، بابا جی آ گئے۔ اوہنے صاف کیتا، جیب چ پایا شیشہ تے بڑی تیزی نال فیر گھر آیا۔ سودے بیگم نوں پھڑائے تے آپ شیشہ چک کے الماری چ رکھیا۔ باہر آ کے ٹوٹی جیہی حقے چ پانی پا کے، اگ پا کے بیٹھا، نالے ورلا ورلا سوٹا ماری جاندا۔ جھٹ مر اٹھ کے جاندا اندر، تاکی کھولدا، ہسدا باہر نکل آؤندا۔ بیوی بڑی حیران پئی، سال ہو گیا، شکر ایہدے منہ تے ہاسا نہیں سی آؤندا، اونترا اج ہسیا تے سہی۔ اوہ کہن لگا، میں فلانے کلے چ ہل جوڑنا۔ ایہہ ہن نہیں ایداں دیاں گلاں رہیاں بھئی میں فلانے کلے چ ہل جوڑنا۔ ہن تاں روہنی ودھ آئی تے ٹریکٹر لے جاؤ، آپے لیکاں کڈھ کے آ جائے گا۔ میں فلانے کیارے چ ہل جوڑنا تے روٹی ذرا ٹائم نال لیائیں۔ کہندی، میں صدقے جاواں، میں ساجرے پہنچیں، شکر ہے توں کوئی بولیا۔ ایہہ ہل لے کے چل گیا تے بی بی روٹی پکاؤن لگی۔ اک روٹی لاہ لئی، دوئی روٹی توے تے، اک دا پیڑا بنا رہی۔ بیٹھی بیٹھی دے ذہن چ خیال آیا بھئی سال ہو گیا اے، اونترے دا منہ بولیا ہی کدی نہیں سی، اج ہسی جاندا۔ اندر جاندا ہس ہس کے، ویکھاں تے سہی اندر ہے کی۔ جدوں اندر گئی نا، تاکی کھولی، اوہدے شیشہ پیا، ایہنے اپنی شکل ویکھی، کہندی، ہائے وے تیرا ککھ نہ رہوے، توں تے کر لئی دوئی شادی، ہن روٹی ایہو ہی لیائے گی، روٹی لیاؤندی اے میری جتی۔ اپنی بچی چکی تے پیکیاں دے گھر۔ دعا کرو جے سوہرے نیڑے ہون نا تے بنی رہوے، نہیں گھر اجڑن لگیا دیر نہیں لگدی، کیہڑا رکشے منگاؤنے آ اوتھے۔ بچی چکی تے پیکیاں دے گھر۔ اگے ماں بڑی سیانی سی، اوہنے کہیا، پتر توں کدھر آ گئی؟ کہندی، ماں میں نہیں اودھر۔ کہندی، کملی ہو گئی ایں، زمیندار دا مصروفیت the time آ، توں ایدھر آ گئی ایں اپنا گھر۔ نہیں نہیں، میں تے جانا ہی نہیں ماں، اوہنے دوئی شادی کر لئی۔ کہندی، پت نوں بھلیکھا لگیا ہویا۔ جے شادی کردا سانوں پتہ لگدا، محلے چ پتہ لگدا، شریکے قبیلے نوں، پنڈ وچ۔ کہن لگی، نال ماں نال شادی کر۔ کہندا، توں کڑی چک آ میرے نال، مینوں وکھا کیہدے نال شادی کیتی۔ جدوں آئیاں نا دوویں، اندر وڑن لگیاں تے سوکن دا ڈر بڑا ہوندا۔ ہن ہولی ہولی اندر وڑیاں، ساہ نہیں لیندیاں اچی۔ اوہ مائی پچھدی، کتھے آ؟ اوہ کہندی، آ تاکی کھول۔ اوہ بڈھی ماں اندر گئی، اوہنے تاکی کھولی، شیشے چ ماں نوں اپنی شکل نظر آئی۔ گئی، وے جا تیرا ککھ نہ رہوے، جے مرنا سی کوئی چج دی تے مردا اے، تے میرے نالوں وی بڈھی اے۔ شیشہ کوئی نہیں پلٹاؤندا، ویکھی جاندے نیں اپنے، رس رس کے بھج جاندے۔ رب دا واسطہ، رسنا چھڈ دو، شیشہ پلٹا کے ویکھ لو، پچھے کوئی شے نہیں۔ سوائے لا الہ الا اللہ محمد رسول اللہ توں پچھے کوئی شے نہیں۔ اللہ دا واسطہ، جے شیشہ پلٹ لو تے اڑائیاں چھڈ دو۔ آ سن صحابی دی گل دا ترجمہ، وہابی نے کیتا تے کر اخیر دتی۔ فرماندے نیں، انج آکھن نوں تے سب جگ سوہنا، پر میرے پیر جیہا نہ کوئی۔ ویکھ کے جس دے نین نشیلے، ایہہ خلقت کملی اوئے ہوئی۔ آپ وی سوہنا تے نام وی سوہنا، آپ وی سوہنا تے نام وی سوہنا، سوہنا دل دے تار ہلاوے۔ دشمن دے لب اوئے جپھیاں پاون، جدوں نام زبان تے آوے۔ جے نہیں اعتبار تے کہہ محمد۔ مولانا کرجاکھی فرماؤندے نیں، او بھائی، جے تینوں میری گل چ شک اے نا، کوئی کہہ تے سہی محمد۔ تسی وی کہہ، ویکھو ذرا، محمد۔ کیویں ہونٹھ بھج کے چمبڑدے نیں، مقناطیس لگن دا۔ سبحان اللہ۔ جے نہیں اعتبار تے کہہ محمد، تے آکھے تے ازماوے۔ صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی اوئے جاوے۔ کسے وچ اینی ہمت نہیں کہ سوہنے محبوب دی عظمت نوں، رفعت نوں، شان نوں کما حقہ بیان کر سکے۔ اساطین امت دیاں قلماں ٹٹ گئیاں، لیکن جدوں پرت کے ویہندے نیں، یار، ہلے حق ادا نہیں ہویا۔ ما ان مدحت محمدا بمقالۃ ولکن مدحت مقالتی بمحمد صلی اللہ علیہ وسلم۔ پیر مہر علی شاہ، کڈھ دو بھلیکھا، اسی پیراں دا نام بڑا سوہنا لیندے آں۔ پیر مہر علی شاہ ختم نبوت دا مجاہد آدمی سی۔ بڑی اک نعت لکھی، بڑے اعلیٰ اعلیٰ لفظاں دے، ما احسنک، ما اجملک، ما اکملک، بڑے بڑے سوہنے لفظ لیاندے، لیکن پرت کے ویکھیا، کہندے، یار مہر علی، گل نہیں بنی، حق نہیں ادا ہویا۔ اخیر ہتھیار سٹ دتے۔ فرماندے نیں، کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جا اڑیاں۔ تے حضرت شیخ القرآن فرماندے نیں، کتھے میں تے کتھے سرکار میری، کتھے جا ٹکیاں اکھاں میریاں نیں۔ کیوں نہ شکر کراں تیرا یا مولا، کیوں نہ شکر کراں تیرا یا مولا، مینوں گھیریا رحمتاں تیریاں نیں۔ رب کائنات نے اپنا احسان فرمایا، اللہ نے رحمتاں والا سوہنا نبی عطا فرمایا۔ فرمایا، لقد من اللہ، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ اللہ دا قرآن اعلان کردا، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ اللہ فرماندے، قسمیاں گل جے، میں بڑیاں عظمتاں والا، بڑیاں محبتاں والا، بڑیاں پیاراں والا، بڑیاں شفقتاں والا سوہنا نبی تہانوں عطا فرمایا۔ عزیز علیہ ما عنتم، کنڈا تہاڈے پیر وچ لگدا اے، تکلیف میرا سوہنا نبی محسوس کردا اے۔ لبھ کے تے لیاؤ انج دا۔ کنی کو محسوس کردا تکلیف سوہنا نبی، کنی تکلیف محسوس کردا۔ اللہ دے سوہنے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف تشریف فرما نیں۔ اک ساتھی آیا، آ کے سلام عرض کردا۔ اللہ دے سوہنے محبوب نے سلام دا جواب دتا۔ سرکار فرماندے نیں، ساتھیا، کجھ پریشان لگنا ایں؟ کہن لگیا، سوہنیا، میں بڑا پریشان آں۔ فیر سرکار فرماندے، گل کی بنی؟ کہن لگیا، سوہنیا، میں اک یہودی دا غلام آں، یہودی میرے نال سختی بڑی کردا، تہاڈے کول آؤن نہیں دیندا۔ سوہنیا، میں بڑا پریشان آں۔ اللہ دے سوہنے محبوب نے فرمایا، اپنیاں پریشانیاں ختم کر دے، جا، جا کے اپنے مالک دے نال مکاتبت کر لا۔ مکاتبت عربی دا لفظ اے، ایہدا معنی لکھ پڑھ کر لا۔ اوہنوں کہہ بئی مینوں آزادی دے دے، جیہڑیاں شرطاں آکھیں گا میں پوریاں کر دینا۔ ایہہ صحابی واپس پلٹیا، یہودی نوں کہن لگیا، یار، تیرا میرا گزارا نہیں ہو سکدا، مہربانی فرما، مینوں آزاد کر دے، جو شرطاں آکھیں گا میں پوریاں کر دینا۔ یہودی دولت دا ہوسکار کہن لگیا، یار، مینوں کوئی اعتراض نہیں، میں تینوں آزاد کر دینا، پر میریاں دو شرطاں نیں۔ پہلی شرط ایہہ وے، 300 بوٹا کھجوراں دا لا دے، جدوں کھجوراں پھل چک لین گیاں تینوں آزادی دے دیاں گا۔ 40 اوقیہ سونا لیا دے، جدوں سونا لئیں گا تینوں آزاد کر دیاں گا۔ ایہہ نمو جھان ہو کے تے واپس پلٹیا۔ جدوں اللہ دے سوہنے محبوب کول آیا، اکھاں وچ اتھروں تر آئے، کہن لگے، سوہنیا، مینوں لگدا اے مینوں آزادی نہیں ملنی۔ سرکار فرماندے، دس تے سہی، ہویا کی اے؟ کہن لگیا، سوہنیا، کی دساں، میں بہت بڑے سردار دا بیٹا، پنڈ دا نمبردار تے سردار بندہ جیہدا میں بیٹا واں۔ سوہنیا، تہاڈی تلاش دے اندر جدوں گھروں نکلیا، جوانی دی دہلیز تے قدم رکھیا سی، سوہنیا، تہاڈے تک پہنچدیاں پہنچدیاں جوانیاں رستے وچ بیت گئیاں۔ ہن بڑھاپے دی دہلیز تے قدم رکھ چکیا، چودھراں مک گئیاں نیں، غلامی دا طوق گلے وچ آ گیا اے۔ سرکار فرماندے، پریشان نہ ہو، شرطاں تے دس۔ کہن لگیا، سوہنیا، 300 بوٹا لاؤنا کھجوراں دا تے 40 اوقیہ سونا دینا۔ سرکار فرماندے، پریشان نہ ہو۔ ایویں صحابہ دی مجلس لگی ہوئی۔ سرکار فرماندے، اپنے ساتھی نال تعاون کرو، توں بئی 10 بوٹے دے، توں 15 دے، توں 20 دے۔ اوسے مجلس دے اندر 300 بوٹا پورا کر دتا۔ فرمایا، جاؤ، یہودی دی زمین تے ٹوئے پٹنے شروع کر دو، گڑھے کھودنے شروع کر دو۔ جدوں 300 گڑھا کھودیا جائے، مینوں دسیا جے۔ جدوں گڑھے کھودے گئے، اطلاع ملی۔ سرکار فرمایا، چل آ، میں تیرے نال چلنا۔ انج دا پیر، انج دا پیر، آ میں تیرے نال چلنا۔ کھجوراں دے بوٹے اٹھا اٹھا کے سوہنا آپ گڑھے وچ انہاں ٹویاں چ رکھدے پئے نیں تے مٹی پا رہے نیں۔ 300 بوٹا کھجوراں دا سوہنے محبوب نے لا دتا اے۔ واہ میرے اللہ، یہودی سمجھدا اے کھجور دا بوٹا 3 سال بعد، 4 سال بعد پھل چکے گا، پر جیہڑے بوٹے سوہنے نبی نے لا دتے، اللہ دیاں رحمتاں نال پہلے سال ہی پھل چک لئے۔ 40 اوقیہ سونا۔ سرکار فرماندے، پریشان نہ، اللہ دا وی بندوبست کرے گا۔ چند دن گزرے، غنیمت دا مال، بیت المال دا حصہ آیا۔ اوہ دن سونے دی ڈلی، جنا کو مرغی دا انڈا ہوندا۔ جدوں سونے دی ڈلی آئی، اللہ دے سوہنے نبی فرماندے نیں، اس فارسی نوں بلاؤ۔ ایہہ فارسی بڑیاں نصیباں والا۔ میرے ساتھیا، مر کے مربع پیندا، جوانیاں بیت گئیاں، سرداریاں مک گئیاں، غلامی دا طوق گلے وچ آیا۔ اج سوہنا نبی ملیا اے تے سرکار فرماندے نیں، سلمان منا اہل البیت، سلمان ساڈے اہل بیت وچوں اے۔ فرمایا، فارسی نوں آواز مار۔ جدوں فارسی دوڑ کے آیا، سرکار نے فرمایا، اللہ نے انتظام کر چھڈیا ای، آ سونے دی ڈلی لے جا۔ سلمان نے سونے دی ڈلی اپنے ہتھ تے رکھی، نالے ہاڑدا پیا اے۔ کہندا، سوہنیا، 40 اوقیہ دینا۔ 40 اوقیہ ساڈے پرانیاں وٹیاں چ 5 سیر 13 اشٹانگ تے کجھ ماشے بن، یعنی 5.75 سیر۔ تے سونے دی ڈلی ایڈی۔ جناب، سلمان انج ہاڑدے پئے نیں، اللہ دے سوہنے محبوب نال ویہندے پئے نیں، سوہنیا، 40 اوقیہ دینا۔ سرکار فرماندے، سونے دی ڈلی مینوں پھڑا۔ اللہ دے محبوب نے سونے دی ڈلی پکڑ کے اپنی زبان مبارک نال لائی۔ فرمایا، سلمان، جا، جا کے تلا دے، میرے رب نے چاہیا تے ایہو ہی 40 اوقیہ ہوئے گی۔ ہن سلمان نوں یقین بڑا اے، سوہنے محبوب نے کہہ دتا۔ سونے دی ڈلی جیب وچ پا لئی تے اج موڈھے مار مار کے ٹریا جاندا، اج مینوں آزادیاں مل جان گیاں۔ یہودی دا جا بوہا کھڑکایا، یہودی باہر نکلیا، کہن لگیا، آزادی دا پروانہ لکھ دے۔ یہودی اوہدے ہتھاں ول ویہندا، سونا تے نظر نہیں آ رہیا۔ 5.75 سیر سونا، نہ کوئی تھیلا، نہ کوئی جھولا، نہ کوئی شے نہیں، کجھ نہیں۔ کدھر سونا، کدھر نے؟ ہتھ پایا جو سونے دی ڈلی کڈھی، یہودی وی کڈھ کے ہاڑدا پیا اے۔ کہن لگیا، سلمان، تینوں آزادی نہیں ملنی، اس واسطے کہ 40 اوقیہ نہیں ہوئے گا۔ سلمان فرماندے، اوئے بدبختا، تول تے سہی، میرے پیر نے کہہ چھڈیا اے، میرے محبوب نے آکھیا ایہو ای 40 اوقیہ ہوئے گا۔ یہودی نے سونا کٹ کٹ کے تولنا شروع کیتا۔ اودھروں سونے دی ڈلی مکدی، اودھروں یہودی دے وٹے پورے ہو جاندے نیں۔ عزيز عليه ما عنتم حريص عليكم۔ اللہ فرماندے نیں، میرا نبی تہاڈے واسطے بڑا ہی حریص۔ حریص دا لفظ ساڈی زبان بندے چنگا نہیں سمجھدے۔ جے کوئی بندہ ماڑا موٹا بچت بچت کرے نا، پیسے پوسے بڑے، کہندے، یار بڑا حرصی جیہا بندہ اے۔ اللہ نے اپنے محبوب دی صفت بیان کیتی اے، حريص عليكم۔ کوئی دولت دا حریص، کوئی کوٹھی دا حریص، کوئی اقتدار دا حریص، تے اللہ دا سوہنا نبی ساڈے بچاؤ دا حریص۔ کاہدا حرص اے؟ حرص ایہہ وے کہ اللہ دی مخلوق جہنم دی اگ توں بچ کے تے جنت وچ چلی جائے۔ حريص عليكم، کنا کو حریص اللہ دا سوہنا نبی۔ امام ابن کثیر فرماندے نیں، اللہ دے سوہنے نبی اک دن باہر نکلے جنگل دے اندر، اگیوں بڑا نامی گرامی پہلوان، جیہدا ناں ہے رکانہ بن یزید، بڑا ہی نامی گرامی پہلوان۔ جدوں سامنے آ گیا، اللہ دے سوہنے محبوب نے فرمایا، رکانہ، میری گل سن، کیا تینوں ہلے تک میری گل سمجھ نہیں آئی؟ اللہ دا دین تینوں سمجھ نہیں آیا؟ تے اللہ دے سوہنے نبی ایویں فرمایا کردے سن۔ اک دن بدو کولوں گزریا، سرکار نے فرمایا، یار میری گل سن، میں اللہ دا پیغام لے کے آیا، میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا رسول ہاں، جیہڑی میں دعوت لے کے آیا تینوں سمجھ نہیں آئی۔ یہودی کہن لگیا، سوہنیا گل ایہہ وے، اج فیر مکا ہی لینے آں۔ سرکار فرماندے نیں، کیویں مکاؤنا ای؟ کہن لگے، اوہ درخت جیہڑا کھڑا اے، اوہ تہاڈے کول آ کے تہاڈی رسالت دی گواہی دے دیوے تے میں من لاں گا۔ اللہ دے سوہنے نبی نے فرمایا، درخت نوں حکم دتا، اے درخت، اللہ دے حکم نال میری گل سن۔ حدیث پاک وچ آوندا اے، اس درخت نے تھوڑی جیہی جنبش جیہی کھادی، جنبش کھا کے تے تھوڑی زمین پھاڑدا چلا رہیا، جیویں زمیندار دے ہل دا پھالا زمین نوں پھاڑدا، ایویں درخت زمین پھاڑدا پھاڑدا اللہ دے سوہنے محبوب کول پہنچیا۔ سرکار نے درخت دیاں ٹہنیاں پکڑ کے فرمایا، اللہ دے حکم نال بول کے دس میں کون ہاں؟ درخت دیاں ٹہنیاں چیخ چیخ کے گواہیاں دیندیاں نیں، إنك لرسول الله، تسی اللہ دے سچے رسول ہو۔ بدو نوں اللہ نے ایمان دی دولت دے دتی۔ تے رکانہ پہلوان آدمی، جسم دا وی موٹا، عقل دا وی موٹا تے گل دا وی موٹا۔ سرکار فرماندے نیں، گل سمجھ نہیں آئی۔ کہن لگیا، سوہنیا، فیر اج فیصلہ کر لینے آں۔ فرمایا، کیویں؟ کہن لگیا، سوہنیا، میرے نال کشتی لڑ لو، جے مینوں کشتی وچ گرا لو گے تے میں سمجھاں گا رب دے سچے نبی ہو، جے نہ گرا سکے میں سمجھاں گا رب دے سچے نبی نہیں۔ اللہ دے سوہنے نبی فرماندے، رکانہ، میں کدے کھاڑیاں وچ تے نہیں گیا، میں کشتیاں تے کدی نہیں لڑیاں، میں زور پنجہ آزمائی تے کدی نہیں کیتا۔ جے میرے کشتی لڑن نال تینوں ایمان لبھ جائے، جے میرے کشتی لڑنے دے نال تینوں ایمان دیاں روشنیاں مل جان، تیرا ایہہ وجود جہنم دی اگ توں بچ جائے، چل آ، میں تیرے نال کشتی لڑن واسطے وی تیار ہاں۔ کنیاں محنتاں سوہنے نبی دیاں۔ صحابہ پریشان ہو گئے۔ ایہہ نامی گرامی پہلوان، جزیرۃ العرب دے اندر کسے پہلوان نے ایہدی کنڈ نہیں لائی۔ جزیرۃ العرب دے اندر ایویں سی جیویں ساڈا رستم زمان بھولو پہلوان سی، کسے پہلوان نے کنڈ نہیں لائی۔ تے سوہنے نبی نے فرمایا، آ، جے میرے کشتی لڑن نال تینوں ایمان لبھ جائے، میں تیرے نال کشتی لڑن واسطے وی تیار ہاں۔ صحابہ پریشان ہو گئے۔ سوہنے نبی نے کدے کشتیاں نہیں لڑیاں، ایہہ نامی گرامی پہلوان ہے، کوئی گل نہ بن جائے۔ اللہ دے سوہنے نبی نے بات کہی، رکانہ بڑا خوش ہویا۔ اوہنے آکھیا، میں ہنے نبی دی کنڈ لا دینی۔ کپڑے اتار دتے تے لنگوٹ کس لیا، کھاڑے دے اندر بھجیا پھردا، تھاپیاں ماردا، کدے ایس کنارے، کدے ایس کنارے۔ جدوں پرت کے ویکھیا تے سرکار اوویں ہی کھڑے نیں۔ کہن لگیا، سرکار، تساں لنگوٹ نہیں کسیا؟ سرکار فرمایا، رکانہ، میں رب دا نبی ہاں، رب دا نبی ننگے جسم نال مجمعیاں وچ نہیں آوندا۔ رب دا نبی ننگے جسم نال مجمعیاں وچ نہیں آوندا۔ ساڈی اصطلاح وکھری ہے۔ جے گلوں لاہ لوے تے ادھا ولی، جے لکوں لاہ لوے تے فیر ماشاءاللہ پورا ہے۔ سرکار فرماندے نیں، رب دا نبی کدے ننگے جسم نال مجمعے وچ نہیں آؤندا۔ میں تیرے نال ایویں کشتی لڑاں گا۔ رکانہ تھاپیاں ماردا سرکار دے سامنے آیا، انج ہتھ جوڑی ہوئی، دست پنجہ ہویا۔ سوہنے نبی نے انج اٹھایا تے کنڈ بھرنے زمین تے۔ جدوں الٹا کے پہلوان نوں سٹیا، جلدی جلدی اٹھیا، نال سجے کھبے ویہندا اے، حیران ہو کے کھڑا۔ اللہ دے سوہنے نبی فرمائے، رکانہ، تسلی ہوئی کہ نہیں ہوئی؟ کہن لگا، سوہنیا، اصل گل ایہہ وے، ہلے میں کشتی واسطے تیار ہی نہیں ساں ہویا، اک واری کشتی ہور لڑو۔ سرکار نے دوسری واری کنڈ لا دتی۔ کہن لگا، سوہنیا، اصل گل ایہہ وے، جدوں میں داء لاؤن لگا، میرا پیر تلک گیا، اک واری کشتی ہور لڑو۔ منشا تے ایہہ سی بھئی چلو کدے تاں میں نبی دا موڈھا وی مڑ جا لا دتا تے میرے نعرے وجن لگ جان۔ تے سرکار نے فرمایا، اپنے علامہ ابن حجر عسقلانی نے الاصابہ چ لکھیا، علامہ ابن حجر عسقلانی رحمۃ اللہ علیہ نے الاصابہ چ لکھیا، کہن لگیا، سوہنیا، میں 100 بکری دیاں گا، میرے نال کشتی لڑ لو۔ ایمان وی لیاواں گا، تہاڈی دعوت وی مناں گا تے 100 بکری وی دیاں گا۔ سرکار نے پہلی واری کنڈ لا دتی۔ کہندا، سوہنیا، اک واری ہور کشتی لڑو، 100 بکری ہور دیاں گا۔ جدوں دوسری واری کنڈ لگ گئی، کہن لگیا، سوہنیا، اک واری ہور لڑو، 100 بکری ہور دیاں گا۔ کملا سی۔ اللہ دے سوہنے محبوب نے فرمایا، رکانہ، جے میرے کشتیاں لڑنے دے نال تینوں ایمان دی روشنی لبھ جائے، آ میں تیرے نال 100 واری کشتی لڑن واسطے تیار ہاں۔ تیسری واری اللہ دے سوہنے نبی نے اٹھایا، اٹھا کے کنڈ بھرنے سٹیا۔ تے سوہنا نبی سینے تے بیٹھ گیا، ہن چھڈنا نہیں، اودوں چھڈنا جدوں تسلیاں ہو جان گیاں۔ فرمایا، دس رکانہ، تسلی ہوئی کہ نہیں ہوئی؟ رکانہ نے جسم ڈھلا چھڈ دتا، اکھاں وچوں آنسو ڈب ڈب آئے۔ کہن لگیا، سوہنیا، تسلی تے میری پہلی واری ہو گئی سی۔ فرمایا، فیر اینیاں کشتیاں کیوں لڑیاں نیں؟ کہن لگیا، سوہنیا، میں بڑا گناہگار تے پاپی بندہ، اج رہنمائی ملی اے، میں بڑا ہی گناہگار بندہ، میرے دل دیاں تانگھاں ایہہ سن، میرا جسم رب دے نبی دے جسم نال لگ جائے۔ جیہڑا جسم رب دے نبی دے جسم نال لگ گیا، اللہ نے اوہ تے جہنم دی اگ حرام کر دتی اے۔ تھلے پیا چیخاں ماردا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ اک روایت وچ آندا، اودوں نہیں مسلمان ہویا، ایمان دل وچ گھر کر گیا اے۔ فتح مکہ دے موقع تے اعلان کردا، اللہ فرماندے، حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرا سوہنا نبی ایمان والیاں نال بڑا ہی رؤوف رحیم اے۔ کنا کو رؤوف رحیم نبی؟ اک ساتھی آیا اللہ دے سوہنے نبی دے کول، بڑا پریشان نال ڈریا کمبی جاندا۔ سرکار فرمایا، کی ہویا؟ کہن لگیا، سوہنیا، اج میں اک گناہ